قرآن جڑا وہ کنڈ پیچھے چھپا کے رکھ دو، کیونکہ یہود و نصارہ ان راضی نہیں ہوندے. یہود و نصارہ ان کہندے ہیں اسی تانوں ایک دین نواں بنا کے دیندے ہیں، او دین تے تسی چلو جس دین وچ نہ جہاد ہوے، نہ غیرت ہوے، نہ شرم ہوے، نہ حیا ہوے، نہ ماں دی تمیز ہوے، نہ بہناں دی تمیز ہوے، نہ اوتے بکری رکھ لو تاں وی کھا لو، خنزیر بجے ہوے تاں وی کھا لو. اب یہود و نصارہ یہ چاہتے ہیں، اور یہ پاکستان میں لانچ کیا جا رہا ہے. یہ دین ایسا دین لانچ کیا جا رہا ہے. ایویں مسجداں تو سپیکر تھوڑے اترے، ایویں علماء دی تبلیغ تے پابندی تھوڑی لگی. ہن میں جڑی گل ہے نا میں او تہاڈے نال کرنا چاہندا. داتا صاحب نے کشف المحجوب شریف وچ لکھیا، توجہ فرمایا اگر تو کامل صوفی دیکھنا چاہتا ہے تو صدیق اکبر کو دیکھ. ہن داتا صاحب تے کسی نو اعتراض کوئی نہیں نا. داتا صاحب فرماتے ہیں اگر وڈا صوفی ویکھنا چاہتا ہے نا اسلام میں تو صدیق اکبر کو دیکھ. داتا صاحب ایک گل لکھی تصوف دے تیسرے باب وچ سب تو پہلے صوفیات وچ پہلے ذکر ہی داتا صاحب نے صدیق اکبر دا کیتا. فرمایا بھائی کامل صوفی دیکھنا چاہتا ہے دسو جی سیدنا صدیق اکبر جنہاں زکات کیا سی نہیں دینی، آپ نے انہوں نے کافر کیا کہ نہ کیا؟ تے اے بکواس کرنا آج تک کسی صوفی نے کسی کو کافر نہیں کہا. سب تو بڑے صوفی نے تو کافر کیا. اگر نیچے کوئی نہیں کہندا سی صوفی مندے ہی کوئی نہیں. یہ سب تو بڑا صوفی کافر کہہ رہا ہے، نیچے صوفیوں کی کیا حیثیت ہے؟ یہ صوفی تو تب بھی صوفی ہیں جو بڑے صوفی کے پیچھے چلیں گے. کیوں جی؟ یہ سارے صوفی مل کر اس گرد راہ کو بھی نہیں پہنچ سکتے جہاں سے صدیق اکبر گزرے. میں نہیں لکھا، مجدد الفسانی لکھی ہے گل. مجدد الفسانی تے صدیق اکبر دی گل نہیں کی تھی. آپ نے لکھا عبداللہ بن مبارک کو کسی نے پوچھا کہ امیر معاویہ افضل ہے یا عمر بن عبدالعزیز افضل ہے؟ آپ نے فرمایا تو نے کیا بات کر دی؟ امیر معاویہ نے جو حضور کی حمایت میں گھوڑا دوڑایا نا، اس گھوڑے کے ناک کے اندر جو مٹی داخل ہوئی عمر بن عبدالعزیز تو اس کا مقابلہ بھی نہیں کر سکتا. اے امام ربانی لکھیا، مجدد الفسانی لکھی ہے گل. صدیق اکبر دا تقابل نہیں کیتا، اوتھے حضرت امیر معاویہ دی گل آئی. صدیق اکبر دی تے شان ہی وراء الورائے نے، جنہاں دے قرض اسلام تے اجے بقایا نے، جنہاں دے حضرت فاروق اعظم کہندے سن او یار دن والی نیکی دے دے یا یار نارات والی نیکی دے دے. آج لوگ حضور کے بارے میں بات نہیں کرتے، اور حضور کی عزت اور ناموس پر جس نے پہرا دیا اس کے ساتھ کھڑے نہیں ہونے کے لیے تیار. حضرت فاروق اعظم پتہ ہے کی کہندے سن حضرت عمر نو؟ کہندے دن والی نیکی دے دے یا رات والی. عمر دیاں ساریاں نیکیاں لے لے، حج لے لے، روزے لے لے، نمازاں لے لے، جہاد. رات والی نیکی کیڑی؟ غار ثور وچ جدوں سپ لڑا تے لم یتحرک مخافت ان ينتبه رسول اللہ، صدیق اکبر حرکت بھی نہ کی کہیں ریڈ زون کی طرف بات نہ چلی جائے. ریڈ زون میں یہ کہتا ہوں یہ ریڈ زون ہے. ڈی چوک ریڈ زون نہیں ہے، ریڈ زون دے پتر نہ ہوندا. ریڈ زون کائنات وچ اکو ہی ہے، او دربار رسالت ہے بس. اور سارے بولو بھائی، او سارے بولو، اور تم ڈرے بیٹھے ہو سارے بولو لبیک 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 لبیک. توجہ، ریڈ زون کائنات چکو یہ. سیدنا صدیق اکبر نو ایک سپ نہیں لڑیا. شاہ ولی اللہ محدث دہلوی ازالت الخفا وچ لکھیا تلسع الحیات والافاعی، فرمایا اڑنے والے سپ بھی لڑے تے زمینی سپ بھی لڑے. ہر سپ نے ایک سپ نہیں لڑیا، کئی لڑے تے ٹکرا مار مار کے ڈنگ مار مار کے پیچھے گئے تے آپ دی اڈی نہیں ہٹائی، حرکت بھی نہ کی. فرمایا کہیں حرکت کر دوں تو اللہ کی آیت نازل ہو جائے کہ تمہیں پتہ نہیں تھا ریڈ زون ہے، یہ حرکت کیوں کی ہے؟ کہیں حضور کی نیند میں خلل نہ آ جائے. حضور کی نیند میں ناموس کی بات نہیں ہے. حضور کی ظاہر ہے صدیق اکبر ایسے کرتے تو حضور جاگ پڑنا تھا. اور فرمایا یہ ریڈ زون ہے، کہیں ایسے کرنے سے آیت نازل ہوئے تمہیں زیادہ جان پیاری تھی میرے حبیب کی نیند سے. یہ ہے ریڈ زون کائنات میں. افضل الخلق بعد الرسول بھی ایسے نہیں کرتے. آج کہتے ہیں جی پاکستان ریڈ زون ڈی چوک ہے جی. تسی مولوی کی لینا آئے ہو؟ میں کہ تسی کی لینا دے تھے؟ مولوی کیا لینے آئے؟ تسی تو جھوٹ بول کے قوم نال 5 سال جھوٹے ہوتے اسمبلیاں میں جھوٹ مار دے ہو تے تسی جا سکتے ہو، ذلیل دے پترے ہو تے اسی لبیک کہندے نہیں جا سکتے. تہاڈے پیو دا پاکستان ہے.
नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, औलिया का फैजान, औलिया का फैजान, नाराए रिसालत, गाजी तेरे जान निसार, गाजी तेरे जान निसार। मैदान बदर विच हजरत साद इब्ने अबी वक्कास हुजूर दे अम्मी जान दे खानदान चों मेरे आका हजरत साद नूं वेख के फरमांदे होंदे सन किसी दा इहो जिहा मामा है ते सामने लियाए। फाते मिस्र, फाते ईरान, अशरा मुबशरा विच दाखिलन। फरमांदे बदर वाले दिन माले गनीमत च एक तलवार आई ते मैं हुजूर दी बारगाह विच अर्ज कीती, हुजूर ए तलवार मैनू दे दो। हुजूर ने फरमाया नहीं देनी। ए गल सुनना जरा रेड जोन दी। आज 2-2 फुट दियां ज़बानां लोग हुजूर के बारे खोल दें और फिर हमें कहते हैं कि नरम बात करो और सख्ती। मैं कहा सख्ती वाली खादिम प्यो वास्ते तो नहीं ना करता। हाँ मेरे प्यो नू किसी गाल कड्डी तो फिर कोई मैं गल किसी नाल कीती होवे तो फिर ये साड़ियां पगड़ियां क्यों जी। हाँ सानू तो घसीटे भी गया इसके बावजूद असीं कदी उन्होंने कुछ नहीं किया। हाँ जी सानू जेल च भी लै गए, हथकड़ियां भी अंदर लाइया, पानी भी ना दिता, गंदी जगह भी ठहराया। फिर मैं कोई रोया, कदी रोया तुहाडे सामने? ओ मारिया गया वा जी, मैनू हथकड़ियां लग गई जी, मैनू इंज होया जी, पानी नहीं मिलया जी, ओए इंदा ना ना लेना ना मूसे रिसालत बस हथकड़ी ना लग जाए। मैं उदों तो बाद डाढ़ा होया। और मैं कहा बच्चे लग दे हो सितमगर धरा हुनर आजमाए, तू तीर आजमा हम जिगर आजमाए। तवज्जो जी नहीं मैं इतना जोर कभी लाया ही नहीं। तवज्जो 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 ओ भाई गल भी तो सुनो ना। अल्लाह दे बंदे हो बस लब्बैक का नारा लग गया हूं। हाँ बस मेरे आका का नारा इस तरह ही लाना है ते कान शान बंद कर दो किधरों गल सुना दी उन्हें क्योंकि यार दी गल सुना मुल्ला ना लम्मे पेंडे पा मुल्ला ना इल्मा विच फसा मुल्ला। क्यों जी गल समझ आ रही कोई नहीं? रेड जोन फलाना जोन भाई किधर आ गए कैसे आ गए? मैं कहा तुसी कैसे चले जाते हो? साड़ी दाड़ियां दा इतना ही दर्द होया और बल्ले वाला 124 दिन बैठा रहा कोई नहीं बोलिया। दसो यार 4 दिन इन्हों बर्दाश्त न होया साड़ा। समझ आई बात? पता क्यों बर्दाश्त नहीं होया? जने गए ही पहली बारी थे। जने तो फिर जने होंगे ना जना ये जड़े जाते रहे वो भी जड़े उन्हें क्यों जने केड़े पासों आ गए, जने केड़े पासों आ गए, वो जने केड़े पासों आ गए। उन्हें कहा मोहम्मद अरबी के गुलाम आ गए और किधरों आ गए जनाब? हम अपने नबी के दिलदार नबी के मन ठारे नबी के नाराए रिसालत सारा मैं जी गल तो कर रहा हूं ना हजरत साद वाली हुण जरा सुनना। इतना रेड जोन है दरबार रिसालत। हजरत साद कहते मैनू हुजूर ने फरमाया ये तलवार आप फरमाते मैं चल पिया ते मेरे दिल च ख्याल आया कि अज रसूलुल्लाह फिर ये तलवार उस बंदे नू दे देंगे जिन्हें मेरी तरह लड़ाई नहीं की। कहते मेरे दिल च आई है गल। बंदा है ना दिल च आना क्या बेअदबी की वजह तो नहीं है, वैसे दिल च आया हुजूर मैनू दे देंगे। कहते मैं थोड़ा जा अगे गया तो मैनू पीछे एक साहबी ने आवाज ला दी। उन्हें कहा वापस आओ हुजूर बुला रहे। कहते मैं थर थरा गया। मैं आख्या ऐत नाजिल हो गई कि तुसी ये दिल च सोचा क्यों है? ए रेड जोन है सिर्फ दिल च भी गल आ जाए तो फरमाते जदों मैं वापस गया तो रसूलुल्लाह ने फरमाया तलवार ले लो। तो मैं कहा या अल्लाह तेरा शुक्र है तू मैनू नपिया नहीं इस ख्याल उत्ते। इत्थे तो ख्याल भी आ जाए सहाबी नू साद इब्ने अबी वक्कास नू ते हुजूर दे मामू हुजूर उन्हां नू मामू भी कवन ते हुजूर उन्हां नू सिर्फ ख्याल आ जाए तो हजरत साद कहंदे मैं क्या लो जी गया अल्लाह ने आयत नाजिल कर दी मेरे हबीब दी सोच दे बखलाफ तुसी सोचा क्यों? ए रेड जोन है कायनात दा। आज लोग कहते हैं जी रेड जोन तुसी कैसे आ गए? मैं क्या रेड जोन इको ही है। सानू रब्बुल आलमीन ने तुहाड़ियां असम्बलियां दे आदाब नहीं दसे, तुहाडे सुप्रीम कोर्ट दे आदाब नहीं दसे जिथे जज बह के हजरत जी कुरान दी आयतां सुन के हसन जज। ये तारीख च नहीं होया। ओ जलियो तुसी लानत। हुण ते गल मुक गई, हुण ते गल बड़ी अगे चली गई।
ساڑھے وکیلہ نے حضرت جی جدو ان الذین یؤذون اللہ و رسولہ اجے زندہ نذیر اختر صاحب، اور نذیر اختر صاحب اس وجہ تو منجی تے پہ گئے، انہاں کہ یار کوئی مسلمان بھی حضور دے فیصلے رد کر سکنا ہے، کوئی معمولی جرم ہویا اسی بیٹھے رہے، انہاں ان الذین یؤذون اللہ و رسولہ پڑھیا کہ بے شک وہ لوگ جو اللہ اور اس کے رسول کو ایذا دیتے ہیں اللہ کی ان پر لعنت ہے دنیا آخرت میں، اور اللہ نے ان کے لیے ذلیل کر دینے والا عذاب تیار کر رکھا ہے۔ جدو ساڑھے وکیلہ نے آیت پیش کی تھی تے تینوں جج ہنس پے، انہوں نے کہا اچھا اللہ کو بھی ایذا ہوتی ہے، اب بتاؤ کیا کرتے ہم؟ بیٹھ جاتے اندر، اللہ کا عذاب آ جاتا۔ تاریخ ساڑھا مذاق تے لوگ اڑان دیں، مولوی ایسے ہوتے ہیں فلاں، لیکن قرآن دا مذاق تے جہانگیر بھی نہ اڑا سکیا، اکبر بھی قرآن دا مذاق کسے نہیں اڑایا۔ دسو یار یہود و نصارہ دے ایجنٹا نے کی کیتا پاکستان ہے، ہن سانو کہندے نے چپ کر کے بہ جاؤ کہ تسی ہن قرآن دا بھی دفاع نہ کرو۔ اے تاریخ چینج ہویا جی قرآن سن کے کوئی ہسے ہوئے، مسلمان ہسے ہوئے، اور ذلیل دے پترو جے تسی نہیں سی قرآن پڑھے ہویا کہ اس ایذا سے کیا مطلب ہے جی؟ کوئی طالب علم تے ہے جی اے دورے والے نو چھڈ کے جیڑا مینوں ایذا دی صرف صغیر سناوے؟ میں طالب علماں کو دینی مدرسے دے طالب علماں کو میرا سوال ہے، بعد میں انعام بھی دیاں گا، میں انعام تاں دینا بھی واپس آؤ، مولویاں کمپیوٹر مت سیکھو اور کمپیوٹر نہ پڑھو، اے صرف صغیرہ کبیرہ پڑھو، اٹھو جی مینوں کوئی ایذا دی صرف صغیر سناوے جی۔ طالب علم تو بیٹھے ہو نا تسی کوئی نہیں، میں انہوں اپنی کتاب تعلیلات خادمیہ مفت بھیج دیاں گا، تحصیر ابواب و سر بھی مفت بھیج دیاں گا۔ نہیں تسی کس واسطے سنانے ہو جی؟ استادہ سنانی، میں آپ سے سنا دینا، سمجھ آئی؟ آزا یوزی ایزان فوا موزن ووزی یوزا ایزان فزاق موزن لم یوزی لم یوزا لا یوزی لا یوزا لا یوزی لا یوزا لا یوزی ان لا یوزی ان لا یوزی ان لا یوزی ان اللہ امر من ہو۔ اگے کی پڑھنا ہے جی؟ چلے جی ایزے، اے باب فعال ایزے ہوتا مارا تیرے سر ہوتے سپیکر آزل تؤذا لیؤذل یوزا وننا یوان لا توزی لا توزا لا یوزی لا یوزا ظرف من موزن موزیان موزیاتن۔ لاؤ جی اے دینی مدرسے دا جلسہ ہے تاں میں صرف صغیر پڑھ دیتی، کیوں جی؟ صحیح پڑھی کہ غلط پڑھی؟ بڑا عرصہ ہویا پڑھایا ہے، غلطی کوئی ہو گئی ہوئے تو پھر دس دینا، لیکن ایزے نہیں ہے۔ میں تو واپس پوچھنا تیرے کو تقریر ختم کر گیا، میں جو باب پوچھو ان الذین یؤذون اللہ رسولہ، ہاں باب فعال سے ہے، یوزون بھی باب فعال سے ہے، ہن تو یہ اصل کٹ دے پھر تینوں معافی ہو جانی۔ نہ یؤذون کا اصل کیا تھا یار؟ تسی کیوں بول دو جا؟ تو بس ہن ختم ہوگی بات، چلو جی اے جی دین ہے یار، اور یار کیوں تسی کمپیوٹر طالب علماں نوں لا دیتا ہوئے اور راتی یہ بیٹھ کے پورے قرآن دے سیگے کڈن الحمد تو لے کے والناس تک پورا قرآن پڑھن، اور دس ہوئے منڈیا اور متقین کی سی وہ جناب ادھروں پڑھے، اور دس ہوئے یوقنون اصل میں کیا تھا، عشان اصل میں کیا تھا، ہوئے یخادعون اللہ کیڑے باب جزویا منڈیا تو، اور لا تفسدوا دس ہے تو کیڑا سی، اور صفحہ کیڑا سی، دس ہے تو صرف صغیر پڑھو اور تو ماضی پڑھو، تو مضارع پڑھو، تو امر پڑھو، تو اس میں فاعل پڑھ۔ اے طالب علم دا کام سی یہ کمپیوٹر پڑھ کرنا کام سی طالب علم۔ بدل دیا رخ مشرق کو تو نے اے مغرب، تیری ہوا سے بچائے خدا زمانے کو، علم حق را در کفا انداختی، بارے نانے نقد دین در باختی۔ اقبال کہندا تو قرآن حدیث دا چوک کے کنڈ پیچھے رکھیا ہون ABC پڑھدا رہو روٹی واسطے، حفظ قرآن عظیم آئین توست، حرف حق را فاش گفتن دین توست۔ اقبال کہندا تیرا کام سی ہے قرآن چک کے پوری دنیا تے جاندا کہ اے او کتاب جڑی ساڈے آقا و مولا تے نازل ہوئی، تیرا کام سی قرآن دے حق مسائل مسیح تے بیان کردا، حق را بسجود صنما رب طوافے، بہتر ہے چراغ حرم و دیر بجھا دو، میں نا خوش و بیزار ہوں مرمر کی سلوں سے، میرے لیے مٹی کا حرم ایک اور بنا دو۔ اقبال کہندا میں مسیتی گیا تے قالین بچھو AC چل رہا ہے، بڑے بڑے جناب ہوتے سنگ مرمر، تے میں ویکھیا تے مولانا صاحب ممبر ہوتے بہ کے اگر مگر کر رہے، تے میں جنے اتو اقبال کہندا میں موڈے تے چادر رکھی تے باہر نکل آیا، میں کہا اے مینوں کچی مسجد چنگی سی، حق مسئلے تے بیان ہوندے سن، میں نا خوش و بیزار ہوں مرمر کی سلوں سے، میرے لیے مٹی کا حرم ایک اور بنا دو۔ اے جنہ دے تسی وارث بیٹھے ہو، مولانا فضل الرحمان گنج مراد آبادی، محدث صورتی دے پیر،
اور محدث سورتی آلہ حضرت بریلوی نالوں 20 سال وڈے سن بزرگ. آلہ حضرت دا انج نام لیندے جویں پیر آلہ حضرت نو مندے ہون. مولانا فضل الرحمان گنج مراد آبادی آپ پیرن محدث سورتی دے تے مولانا فضل الرحمان گنج مراد آبادی نو کیا وائے سرائے ہند کہ میں تو انو ملنا چاہتا. آپ نے فرمایا فقیر دے گھر تینو بٹھان دی جگہ ہی کوئی نہیں. آج لوگ حکمرانوں کے دربار میں جانا اپنا اعزاز سمجھتے ہیں. حضرت میاں میر قادری لاہور والے انہوں نے شاہ جہان ملن آیا. آپ چھتوں تے چڑھ گئے تے تھلے اپنا فقیر کھڑا کر دیتا درویش دربان. شاہ جہان پڑے ہوئے اسی انہیں جدو ویکھیا کہ حضرت اتنے چڑھ گئے تے تھلے دربان کھڑیا. انہیں کہا حضرت نو ملنا ہے. انہوں نے کہا نہیں ملتے پرے ہٹ. جدو بادشاہ نو آپ نہ ملے تے بادشاہ تھڑے کھڑے کھڑیا اتنے آواز لا دیتی حضرت میاں میر نو کہ درے درویش دربان ابایت. انہوں نے کہا درویشاں دے دربار تو تی دربان ہوندے چوکیدار ہوندے تو چنگا درویش ہے. کہ حضرت میاں میر نے اتو آواز لائی فرمایا ببایت تاکہ سکے دنیا نہ آیت. فرمایا فقیران دے در تے درویش دربان نہیں ہوندے لیکن میں تا رکھیا کوئی دنیا دا کتا نہ آ جائے. کیوں جی گل سمجھ آئی کوئی نہیں. ایک کلندر لاہوری کہندا ہے آپ پھر اتر آئے انہیں منتیں کیتیاں تے آپ نے ملاقات کی تھی. اس دوران آپ دا ایک مرید آیا اس نے تھوڑا جہا سونا نذرانہ دیتا حضرت میاں میر نو. جدو نذرانہ میاں میر نو دیتا نا مرید نے سونا تے شاہ جہان کانی اکھ نہ ویکھ رہے سی. اقبال کلندر لاہوری کہندا ہے جدو کانی اکھ نہ انہیں ویکھیا نا سونا تے حضرت میاں میر فرمان لگے این زر در حق سلطان ماست آن کے در پیراہن شاہی گداست. آپ اپنے مرید نو فرمان لگے وہ سونا انو دے دے. وہ اجے نہیں رجیا انہیں شہنشاہی لباس پا کے بھکھے دا بھکھا ہی رہا. این زر در حق سلطان ہے. انہوں نے فرمایا بادشاہ نو دے دے بیچارہ اتنا سونا ویکھ کی بھی کانی آنکھنا پہ ویکھنا پہ میاں میر کو سونا کے میں آ ساڈے فقیر اے ہو جیسن تاں دین جڑا او قائم رہا. ہن جڑا مولانا فضل الرحمان گنج مراد آبادی دی گل سنو. وائے سرائے ہند جی برطانیہ تاج دا وائے سرائے ہند حضرت مولانا نو کبھی ملن آنا ہے. آپ نے فرمایا میں نہیں ملنا بادشاہ نو میرے کو ٹائم ہی کوئی نہیں لیکن زبردستی لیڈی نال آ گیا. مولانا چٹائی تے بیٹھے ہوئے سن تے آ گیا جی وائے سرائے ہند آ گیا. آپ نے فرمایا آ گیا. فرمایا کرسی تے ساڈے کول ہے کوئی نہیں. وڈے سارے گھڑے دو پے سن. آپ نے فرمایا گھڑیاں جو پانی ڈول کے نہ گھڑے الٹے کر دو اے وائے سرائے ہند نو بھی بٹھاؤ تے لال لیڈی نو بھی بٹھا دو. ساڈے فقیراں نے تو وائے سرائے ہند نو بھی گھڑے ہوتے بٹھا دیتا. ہن کوئی سمجھ آئی گل کوئی نہیں. تسی انہاں دے وارث بیٹھے ہو پگڑیاں بن کے. ہاں اے نہیں بھی کوئی دنیا دار آ جائے کوئی بادشاہ آ جائے تو جناب کا ہو جائے. انہوں نے کہا ساڈے فقیر اے ون اے پگڑی جڑی ایدی عزت رکھنی قیامت تک. ہاں بھائی منڈیا تینوں کی ہو رہا سیدھا ہو کے بیٹھ. تینوں پتہ ہے حلالیاں والے کام کر. توجہ سیدھا ہو کے بیٹھ. تینوں سمجھ کوئی نہیں آتا آپ محفل دے. توجہ مولانا معین الدین اجمیری ایک تے خواجہ معین الدین اجمیری نا ایک مولانا معین الدین اجمیری جڑا خواجہ قمر الدین سیالوی علیہ رحمت دے استاد سن. انہاں کول بمبئی دا ایک تاجر آیا جڑا جتیاں ویچدا سی اے جویں باٹا تے سروس سی. انہیں کہا حضرت صاحب میں تہاڈی دعوت کرنی. آپ نے فرمایا مینوں نہیں جاچ نہیں آندی امیراں دے دسترخوان تے روٹی کھان دے. ایک سال وہ پیچھے لگا رہا. مولانا نے دعوت قبول کی تھی. سال تو بعد جدوں دسترخوان لگا مولانا چلے گئے. تسی ہن اونج بیٹھنا ہے جویں مولانا میں پھر جب دساں گا مولانا کیویں بیٹھے. پھر دسترخوان جدوں بچ گیا نا تے امیر لوگاں نوں یہ بھی بڑا مسئلہ ہوندا بھئی پیسے آون تے سانوں دین بھی سمجھ آ گیا. پیسے تے بڑی بیماریاں ہوندیاں. انہاں بیماریاں میں جو کہ بھی بیماری وہ امیر کہنے لگا جی یہ مسئلہ مینوں دسو ایک کنجے. آپ نے فرمایا امام اعظم ابو حنیفہ دا موقف ہے بھی مسئلہ انجے. تو پیسے ادھے کول سن. وہ کہنے لگا میرا خیال یہ ہے کہ یہ مسئلہ ایسے ہے. ہن تسی دوزانو ہو کے بیٹھو. سیدھا ہو کے بیٹھ. دوزانو کی میں بیٹھ تسی بیٹھو جی. اور نہیں اینج بیٹھو نا جی میں کھڑیاں لتاں کرو. مولانا اینج بہ گئے دسترخوان ہوتے. مولانا معین الدین اجمیری اینج بہ کے فرمان لگے ہائے افسوس
اسی اپنی سرینا چٹائیاں تے انجی گساندے رہے، اسی بھی ایک جتیاں دی دکان بنا لیندے تے امام اعظم دا مقابلہ کر لیندے۔ آپ اینج اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا جس بندے نو اتنی تمیز بھی نہ ہوئے کہ امام اعظم دا نام آوے تے اپنی رائے پیش کرے، معین الدین اجمیری اس دسترخوان تے روٹی نہیں کھا سکتا۔ فقر را تا ذوق اوریانی نماند، آن جلال اندر مسلمانی نماند۔ اقبال کہندا جدوں دے غیرت مند فقیر گئے، اسلام دی عزت بھی نال چلی گئی۔ ہمارے بزرگ ایسے تھے، آج حضور کی عزت کے لوگ مذاق اڑائے اور مولوی ان کے دسترخوان پر روٹیاں کھائے۔ جو حضور کی عزت کے قانون کو کالا کہنے والا تھا اور اس کو ممتاز قادری نے مارا، پھر لوگ انہیں جا کر مور لگائے کہ نہیں یہ ہماری سیاسی جماعت ہے، مذہب ہمارا اور ہے۔ بتاؤ وہ کس منہ سے قیامت والے تھے، وہ کس منہ سے مسلمان کہلاتے ہیں اپنے آپ؟ ہمارے بزرگوں نے تو یہ بھی برداشت نہ کیا۔ ہمارے بزرگوں نے تو امام اعظم ابو حنیفہ کی بے ادبی برداشت نہ کی، اور حضور کی شان تو وراء الورا ہے۔ اس واسطے دینی مدارس کے جو طلباء ہیں وہ اپنی ذمہ داریاں سمجھیں۔ کمپیوٹر پڑھنے والے ہزاروں ہیں، ہاں جی، لیکن عن ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے پڑھن والا کوئی نہ رہا۔ میں کئی دورے حدیث کے طلباء کو سال بعد پوچھا کہ سند دے نال مینوں ایک حدیث سنا دیو بخاری دی، مینوں کسے نہیں سنائی۔ اس واسطے کہ وہ راتی انج بہ کے مطالعہ انہاں کیتا ہوندا تا نا، انہاں تے سویرے بخاری چکی تے استاد دے سامنے آ گئے، وہ تو راتی موبائل نہ کھیڈ دے رہے، انہاں راتی بخاری پڑھی ہوندی تو انہاں مینوں سند نال حدیث سنا دے نا جناب۔ کم از کم جڑے دینی مدارس دے طلباء دورہ حدیث جو فارغ ہوندے ہیں، امام بخاری دی جڑی 22 ثلاثی حدیثان 22، یہ سب تو بڑا اعزاز ہے امام بخاری دا کہ رسول اللہ اور امام بخاری دے درمیان صرف 3 واسطے، انہوں ثلاثی حدیث کہنے۔ کم از کم امام بخاری دیوں 22 حدیثاں ہر طالب علم دورہ حدیث والے نو یاد ہوں، اور بخاری ساری یاد نہ بھی ہوئے۔ میں ویسے بخاری یاد شروع کرنی کیتی سی، میں نے ایک بزرگاں نے منع کر دیتا، انہوں نے کہا تو اور کم بڑے تیرے، اے چھڑ دے وہ تو کم بڑے تیرے، بخاری کوئی اور یاد کرے گا نہیں۔ میں انہاں منڈے نو یاد کر کے وکھانی سی۔ ہاں جی، میں ہن بھی رات بہ جاواں نا، جیڑا دل کرے شے میں یاد کر کے سونا۔ ہاں جی، باویں اذان ہو جائے سویر۔ اس واسطے کمپیوٹر تے رکھیا کوئی نہیں، موبائلاں وچ چیزاں رکھیاں اور کوئی نہیں، تے پھر کیوں جی؟ ہاں جی، ظاہر بات ہے پھر جڑا بندہ ایو کرے گا تو دینی مدارس دے طلباء تے بہت بڑی ذمہ داری ہے۔ اے میں گل، ہاں دین رسول اللہ دا تہاڈا محتاج کوئی نہیں، ہاں اے گل میری یاد رکھنا۔ تساں مسلم شریف پڑھی منڈے ہو؟ پڑھی نے؟ سویرے جا کے صحیح مسلم جڑی قدیمی کتب خانے دی چھپی ہوئی، او دے 20 صفحے ہوتے ابو اسحاق تالقانی کہندے میں عبداللہ بن مبارک کو سنیا کہ عبداللہ بن مبارک کہندے سن لو خیرت بین انا ادخل الجنت و بین انا القا عبداللہ ابن محرر۔ انہاں کیا عبداللہ بن مبارک کے کہندے سن کہ اگر قیامت والے دن اللہ مینوں اے اختیار دیندا نا کہ پہلے تو جنت جانا ہے یا عبداللہ بن محرر نو ملنا ہے، تے میں کہنا سی یا اللہ جنت تیری بعد وچ ویکھاں گا، اس بابے نال ملاقات پہلے کراں۔ لخترت انا القاہ ثم ادخل الجنت، ہاں میں کہنا سی یا اللہ پہلے بابے نال ملاقات کرنی پھر میں جڑا نا جنت وچ داخل ہونا۔ ہن اتنی گل سمجھ آئی وہ کس شان دے بابے ہونے۔ عبداللہ بن محرر، اے 20 صفحے تے مسلم شریف تے تسی پڑھی، سویرے جا کے میرے کہن تے دوبارہ پڑھنی، تو پھر وہ حاشیہ بھی ویکھنا ہے امام نووی دا۔ لیکن فرماندے نے جدوں میں ویکھیا کہ اے بابا حدیث وچ گڑبڑ کرنا، حدیث وچ کی گڑبڑ کرنا، اپنے استاد دا نام لینے دے بجائے اپنے دادے استاد دا نام لیندے دا، اینج خلط ملط کرنا تاکہ لوگ مینوں وڈا سمجھن بھائی یہ وڈا محدث ہے۔ فرمایا جدوں میں ویکھیا کہ اے بابا حدیث وچ گڑبڑ نہ، سنو جی آج حضور کی ناموس پر بھی کوئی پیرا نہ دے اور حضور کی عزت پر اگر مگر کرے اور ناموس رسالت کے ساتھ غداریاں کرے اور حضور کی عزت پر پیرا دینے کے لیے اپنی عزتیں آبروئیں چھاور نہ کرے، اور تو کچھ نہیں ممتاز قادری کے ساتھ بھی موڈا نہ لگائے اور پھر کہے میں عاشق رسول ہوں۔ لو جی بابے اور گل کے کی تھی حضرت جی، گل میں تو کہنا ہر مدرسے تے لکھ کے لانی چاہیے اے جڑے واقعہ
آپ نے فرمایا کانت بارۃ احب الی منہ، آپ نے فرمایا پہلے بابے دے میرا یہ خیال سی بھائی جنت بعد جانا ادنا پہلے ملاقات کرنی، لیکن جدو میں ویکھیا کہ بابا حدیث گڑبڑ کرنا تو کانت بارۃ احب الی منہ، اب میرے نزدیک بکری کی مینگنی وہ زیادہ محبوب ہے اس بابے سے. کانت بارۃ احب الی منہ، مینگنی ہوں میرے واسطے زیادہ محبوب ہے اس بابے نال. دسو یار جڑا حدیث رسول گڑبڑ کرے وہ مینگنی بھی نہ بنے تے جڑا ناموس رسالت دا غدار ہوئے. جی ناموس رسالت اس مولی خادم جڑا اپنا بچاندا رہے ساری زندگی کہ مینوں کچھ نہ ہوئے، مینوں جیل نہ جانا پوے، میں ممتاز قادری دا نام لیا تو مینوں لوگاں کہنا ہے انج ہو جانا ہے. ممتاز قادری کوئی اپنے پیو دے دشمن نو ماریا؟ اے تے ناموس رسالت دا جھگڑا سی. ایدے تو امت مسلمہ دی دو رائے کیوں ہوئیاں؟ ایدے دو رائے کیوں پیدا ہوئیاں؟ ایس دا جواب چاہیدہ. ایدے دو رائے پیدا نہیں سن ہونی چاہیے، تصور بھی نہیں سی کرنا چاہیدہ. وہ ایک سور، اور ایک سور کیا ہویا؟ کرو تیرے نام پہ جان فدا. نام پر، ناموس پر نہیں. ناموس تو حضور کی وراء الورا ہے. کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، کروں کیا کروڑوں جہاں نہیں. بس اے میں یار رکھنا ہے میں طلباء کو کہ جدوں حضور دی نسبت ہوئے تو پھر جنت بھی پیچھے کر دے. انہوں نے کہا نہیں بابے انہوں نے پہلے ملاقات کرنی. جدوں نسبت رسول ہٹ جائے پھر وہ دا قد کاٹ نہیں ویکھنا، پھر وہ دا علم نہیں ویکھنا، پھر وہ دا تقوی نہیں ویکھنا، پھر دیکھنا کہ حضور کی بات کیا ہے. گل کوئی سمجھ آئی؟ اے میں یار دینی مدارس دے طلباء دا اعلی حضرت بریلوی، اعلی حضرت بریلوی رحمت اللہ علیہ، مولانا امجد علی صاحب دا نام سنیا تسی بھائی؟ جی صاحب بہار شریعت. آپ فرماندے نے ایک دن اعلی حضرت بریلوی گل کی تھی، فرمایا ایک عالم سن تے انہاں دے پیراں چوں روح نکل چکی سی. ایک بندہ مسئلہ پوچھن آیا تے انہاں اس ویلے بھی مسئلہ دس دیتا. کہندے اسی اعلی حضرت کول پوچھیا بھئی تہاڈے نال بھی انج ہونا ہے؟ فرمایا جے رب نے فضل کیتا تے احمد رضا بھی انج مسئلہ دس دے گا. صدر الشریعہ فرماندے اعلی حضرت بیمار ہو گئے، آخری دن آ گئے. میرے کو ایک مسئلہ آیا، میں پوریاں کتاباں ڈھونڈیاں نہیں مینوں مسئلہ نہ لبیا. میں اعلی حضرت دے گھر دا دروازہ کھڑکایا، میں کہا جی خواتین دائیں بائیں ہوو، میں اعلی حضرت نہ ملاقات کرنی. کہندے میں اندر داخل ہویا تے اعلی حضرت بریلوی کیا امجد علی صبح میری بڑی بیٹی مجھے ملنے کے لیے آئی. میں نے پورا اپنے دماغ پر زور ڈالا، مجھے اپنی بیٹی کا نام یاد نہیں آیا. گل اگلی ہے اصل، یاد آنا بھی نہیں سی چاہیے. اعلی حضرت بریلوی نے کیا، میں اپنی وڈی دھی ملن آئی سویرے تو میں پورا زور پایا تو میں نے اپنی دھی دا نام آیا. تو فرمایا لیکن امجد علی یاد رکھی حضور دی شان دے جتنے دلائل ہیں، حضور دے دشمنوں دے خلاف میرے کول جتنے دلائل ہیں ہن بھی سب کچھ میرے ذہن وچ موجود ہے. آنا بھی نہیں چاہیے بیٹی دا نام، اس واسطے کہ جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے. نہیں سی آنا چاہیے. جی آ جاندہ تو پھر وہ گالا حضرت دا شیر تو بننا کی سی. نہیں سی آنا چاہیے. جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا. جب تو سارا سامان پہلے بھیج دیتا سی تو پھر گل پیچھے کیڑی رہ جائے. مولانا صدر الشریعہ فرماندن اعلی حضرت دے پیراں وچوں روح نکل چکی سی اس ویلے. میں پوچھا جناب ایک مسئلہ آ گیا سمجھ نہیں آندا، روح نکل چکی سی. پہلے اعلی حضرت فرمایا سی نا کہ اگر وقت آیا تو اسی بھی دس دیاں گے. تے اج موقع آ گیا، اعلی حضرت دے پیراں چوں روح نکل چکی. صدر الشریعہ نو مسئلہ نہ لبیا. آپ نے فرمایا فلانی کتاب لے آؤ، فلانے صفحے تے مسئلہ موجود ہے. جناب یہ کہتی ہے بلبل باغ جناں کہ رضا کی طرح کوئی سحر بیاں نہیں، ہند میں واصف شائع خدا مجھے شوخی یہ تبع رضا کی قسم. اعلی حضرت بریلوی کہندے جنت دیاں بلبلاں اور کچھ نغمہ پڑھن یا نہ پڑھن ایک درخت تو دوسرے تے جان لگے اے ضرور پڑھ دیاں کہ ناموس رسالت تے جیڑا احمد رضا پیرا دیتا وہ کسے نہیں دیتا. دیتا ہے جی کسے؟
ماں بہن دیا گالاں کھانیاں کوئی معمولی بات ہے؟ اعلیٰ حضرت فرماتے ہیں مجھے بیرنگ کی کہتے ہیں برنگ کے برنگ خط، برنگ خط مغلظات لوگ لکھ کر مجھے بھیجتے ہیں، یعنی ماں بہن کی گالیاں دیکھتے تھے، فرماتے تھے میں ان کو آنکھوں پر لگاتا ہوں کہ یہ گالیاں مجھے حضور کے لیے دی گئی۔ اب بہت سارے لوگوں کو آج تکلیف ہوتی ہے، کوئی اپنے وڈیاں دے نام جی، میں کہا جی تواڈے وڈیاں دا نام اسی لیندے تسی لو، لیکن اعلیٰ حضرت نہ تو ویر نہ کماؤ نا، جنہاں حضور دی خاطر گالاں کھادیاں نام ہی اس بابے دا رہنا ہے۔ ہاں جنہاں حضور دی خاطر گالاں نہیں نہ کھادیاں، ہن ممتاز قادری نہ کوئی قیامت تک مقابلہ کرے، مولی خادم مرے تو 2 صفحہ بھی جنازے دیاں نہ ہون تے کہے جی میں حافظ قرآن ہاں، شیخ الحدیث ہاں، استاد العلماء ہاں، تے میں کہا جلیا ہن اے تے گل اتوں تے فیصلے ہن مول تیرے جنازے تو شیخ الحدیث تو نہیں آئی لدیاں، ہن تو کیوں سڑدا ممتاز قادری دے جنازے دے؟ ہوے کانسٹیبل جی تے سارے ٹی ویاں تے بھی پابندی ہوئے، اخباراں تے بھی پابندی ہوئے تے 60 لاکھ بندہ کیڑے پاسوں آ گیا؟ پھر اقبال دا شعر سمجھا کی محمد سے وفا تو نے قدر پائی کہ نہیں پائی اسلام نے؟ اے کل پرسوں 31 بندے مر گئے لئیے وچ مٹھائی کھا کے، لو جی مٹھائی کھا کے 31 بندے مر گئے، دسو انہاں دا خون کدے سرے؟ اور اسلام بھائی ایک منڈے دا خون لیا نا، ممتاز قادری دا خون لیا تو دی قدر پائی کہ نہ پائی؟ اے اسلام ہے۔ بس تسی اپنے بچے سوال کے نہ رکھے کرو، تواڈے بچے اسلام نہیں لیندا، بالکل اے طے شدہ بات ہے۔ اے دعا منگیا کرو تواڈے بچے اللہ ڈنگی کولو بچاوے، بم دھماکیاں کولو بچاوے، زہریلیاں چیزاں کولو بچاوے، زمانے دے حوادثات کولو بچاوے۔ اسلام تواڈے بچے نہیں لیندا، بشک تسی سوال کے رکھو، جے جاندے جاندے ڈنگی لے لیا پھر کی کرو گے؟ وہ بہتر نہیں بنا اسلام نو دے دے تے اودی قدر بھی پوے۔ قدر پائی نہیں اسلام نے، سارے ریکارڈ توڑوا دیتے، انہوں نے کہا بھاویں کانسٹیبل ہے لیکن میرے نبی دی عزت پیرا دیتا اس کے نہیں دیتا۔ لبیک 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 لبیک، غازی تیرے جان نثار، غازی تیرے جان نثار، نعرہ رسالت۔ گل سمجھ آئی کوئی نہیں؟ کیوں جی کتنے کم از کم اسی 17 لاکھ بندہ لے کے چلے ہیں لیاقت باغ تو، جی اگر اسلام بندے لینے ہوندے تو لاکھ بندہ تو انہیں لے لینا سی، لیکن اسلام نے ایک پتر بھی کسی دا نہیں لیا۔ اسلام غیرت والا مذہب ہے، جیڑا پیچھے ہٹے اسلام انہوں مسترد کر دیندا، انہوں کہ جاؤ اے بلال از حب، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ اینچے بولا جبیس۔ جدو ابو جال تے ابو لہب کیا سی دین دا کام نہیں کرنا، اسلام پیرنج پیا، انہوں کہا جاؤ۔ پھر اسلام نے اپنی خدمت واسطے بلال نو حبشے تو بلا لیا، سلمان نو فارس تو بلا لیا، صہیب نو روم تو بلا لیا، اور میرے نبی کی خدمت کرو۔ کیوں جی؟ اقبال کہندا او کعبہ را بہائے کم نے حدش، تدرواں را ببازاں سرد حدش۔ اقبال کہندا اگر وڈے لوگ اسلام دی خدمت نہیں نہ کرنا چاہندے تو اسلام انہاں دے پیراں وچ نہیں پیندا، او نکے نکے بٹیراں نو نپ کے شاہین بنا دیندا۔ کیوں جی؟ ابو جال ابو لہب اور کعبے دی چھت تے چڑھنا سی نا، تے جدوں انہاں نہ چڑھے تے پھر حضرت بلال فتح مکہ والے دن چڑھ گئے کہ نہیں چڑھ گئے؟ کیوں جی؟ تے پھر حضور اندر بھی کنوں لے گئے پتہ ہے؟ فتح مکہ والے دن ایک غلام تے غلام دا پتر حضرت بلال تے اسامہ تے عثمان ابن ابی طلحہ، انہاں کول چابی سی، حضور نے انہاں تے احسان کیتا، پہلے انہاں چابی دتی نہیں سی، کہ حضور نے فرمایا عثمان اے چابی ساڈے ہاتھ وچ ہوئے گی، تے اندر حضور نے کنڈی لوا دیتی، ایک غلام اندر ایک ابن غلام اندر، تے قریشی سارے باہر۔ اقبال ایتھے بولیا کہندا وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں، عشق سیتا ہے انہیں بے سوزنوں تارے رفو۔ اپنے بچے بچا بچا کے نہ رکھو، بڑی مہربانی اسلام نو دیو، اسلام تواڈے بچے نہیں لیندا۔ یقین جانو جی لینا ہوندا تے اسی اوتھے نہ مر گئے ہوندے، جے اسلام اسی تو اوتھے لے کے گئے، اسلام نے ساڈیاں جاناں نہیں لئیاں، انہاں کہا لے جاؤ جے تواڈی جاناں دی کوئی لوڑ نہیں، نکلو۔ کیوں جی؟ تار القادری 14 جاناں دے کے گیا لاہوروں، 14 تاں تے جا دھرنے پہنچا، 14 جاناں نے دتیاں نے تھے اپنے
اور بیریل دی خاطر یہ کہنے تسی کیویں چلے گئے میں کہا زلیلو اسی کڑیاں نچان تے نہیں نہ گئے ہاں جی اسی کڑیاں نچان ہوتے گئے کیوں جی اسی کڑیاں نچان گئے ہوتے اسی لبیک کہندے ہوئے گئے تے لبیک کہندے ہیں واپس آ گئے گل ختم ہو گئی لبیک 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 نعرہ رسالت لو جی بہت سارے لوگ کہندے ہیں جی دھرنے نہ کی فائدہ ہویا اور کچھ بھی نہیں نہ ہویا اور کچھ بھی نہیں ہویا اتنی گل ضرور ہے اسی سنیاں دا جھاکا لا آئے ویسے جلسے وچ نا کوئی بکانا بھی پھٹدا سی تے سنیا انج کردے سن ہن جڑا ڈی چوک تو ہویا بم بھی پھٹے گا او پیچھے نہیں ویکھے گا ایک پکی گل ہاں جی اے حقیقی تانوں گل دس رہا ہاں انہاں جھاکا لے گیا بھائی اگے جناب اسلام آباد پولیس پیچھے پنجاب پولیس پیچھے ایف سی پیچھے رینجر پیچھے فوج کھڑی تو جدوں کہندے سن جی ہن آپریشن ہون لگا کیوں جی حضرت اینج نہیں آپریشن ہون لگا تے ساڈے منڈے قمیضاں لا کے ادھر نس پاوندے سن کہندے تن وی نبی دا من وی نبی دا انہاں کہو اے کیڑیاں بلاواں آ گئیاں نے تے جناب نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت ایک گھروں ہی نہیں سن سنیاں نو نکلن ہاں حالات نہیں ٹھیک وہ حالات نہیں ٹھیک 24 کلومیٹر سنی چلے پترو یہ تے ریکارڈ ہے اے تے منافقت ہو رہی تواڈے شہراں نال ہاں ایتھے تے عمران خان جناب خالی ایک سوٹا لاوے تصویر آ جاندی اے تے انہاں کمینیاں نو پتہ لگے گا قیامت تے حشر نو کہ انہاں ممتاز قادری نال جڑے جڑے ظلم کیتے اے کڑیاں کل نچدیاں رہیاں مار روڈ تے تصویر آ گئی یہ کڑی نچ رہی ہے یہ منڈا نچ رہا ہے اے جڑے تسی شہر چلے ہو نا اے تے قیامت تک کنج نہیں چلنا 24 کلومیٹر 3000 شیل لگ رہے ہمارے ایک شیل بھی مانے چ نہیں ہوندا ایک منڈا بھی پیچھے نہیں نسیا کہندے لبیک لبیک او کیڑی پاور سی جڑی تانوں ڈی چوک لے گئے انہاں سانو صدرے جان دیتا ہر ظلم انہاں آزمایا ربڑ دی گولیاں چلائیاں دوسری گولیاں چلائیاں ساڈا ایک منڈا بھی پیچھے نہیں آیا انہیں کہا اوئے جو دیکھی ہسٹری میں نے تو پھر کامل یقین آیا کہ جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا نعرہ رسالت نعرہ رسالت مسلک حق اہل سنت والجماعت ملک دل پذیر صاحب اس جمعے تو پچھلے جمعے میرے کو آئے پھر اسی گجرا والے کٹھی آئے گڈی میں انہوں نے کہا کوئی ممتاز قادری دی نویں گل سناؤ انہوں نے کہا جی نویں گل لے وے کہ جدوں پھانسی دے پھندے دی طرف ممتاز صاحب جان لگے چل پے اور پولیس والے لے کے نال تو پچھو میں آواز لائی بھائی جان ایک باری مڑ کے ویکھنا ذرا کہندے ممتاز مڑ کے نہیں ویکھیا انجن کیتی انجن پھر اسی ابا جی نو کیا ابا جی تسی آواز لاؤ کہندے ابا جی پچھو کیا بیٹا ایک باری مڑ کے تو ویکھنو ممتاز پھر انجن کیتی پھر کہندے بہنا براواں مل کے پچھو آواز لائی کہندے پھر ممتاز انجن کیتی پھر کہندے اسی محمد علی نو کیا تو آواز لا یار 5 سالہ پتر ہوئے تے باپ پھانسی دے پھندے دی طرف جا رہے ہوئے یار گلان کوئی کرنے والی تے پچھو محمد علی آواز لاوے تے باپ پھر بھی مڑ کے نہ ویکھے انجن کرے کہندے اسی بڑے پریشان ہوئے اس گل تو یا شاید ممتاز ساڈے نال ناراض گیا ہوئے لیکن کہندے بعد وچ گل سانو سمجھ آئی کہ سارا عملہ نال مرزائی وہ بھرتی کیتا سی انہاں پھانسی دین واسطے ممتاز مڑ کے اس واسطے نہیں ویکھیا متے مووی بنا لون تے پھر نیٹ تے دیون اے عاشق رسول جڑا مڑ مڑ ویکھدا سی غازی تیرے جان نثار غازی تیرے جان نثار نعرہ رسالت نعرہ رسالت مسلک حق اہل سنت والجماعت مکان یا رسول اللہ صلی اللہ مقام فیض کوئی راہ میں جچا ہی نہیں مقام فیض کوئی راہ میں جچا ہی نہیں جو کوئے یار سے نکلے تو سوئے دار چلے بس اے تے ساڑیاں نسلاں بھی پڑھ کے چلیا وجدے چاندیاں رہن گیاں ہاں جی پچھو بڑھا پیو آواز دے وے تے مڑ کے بندہ نہ ویکھے اے عقل وچ گل نہیں آندی میں اقبال کول پوچھیا میں کہا دس اتنی پاور کتھوں آئی ممتاز قادری کو یار بہنا تے آواز دین تے ویسے ہی بندہ مر جاندا فون تے گل کر دین میں بڑی اوکھیاں تے برا مر جاندے برا پھانسی دے پھندے دی طرف جا رہے ہو بہنا پچھو مل کے آواز دیون
تے پیچھے نہ ویکھے وہ کیڑی پاور نہ چلدا چلا گیا. میں کلندر لاہوری کول پوچھا, میں کہا دس اقبال وہ کیڑی پاور سی جس پاور نہ ممتاز جا رہے سی؟ کہندا دل زیش کیوں توانا می شود خاک ہمدوش سریا می شود. اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے وچ محبت رسول ہوے, اس تو بغیر بندہ دلیر نہیں ہو سکتا. توجہ بھائی, بات میں ختم کرن لگا, ہن گل مکن لگی. بس میں اتنی گل کرنی سی. اپنے جامعہ دا جلسہ ہے, میں سارے اساتذہ طلباء, لیکن ایک گل ضرور ہے کہ دعا منگیا کرو اللہ تعالیٰ تواڈے کو دین دا کم لے لوے. میں حضرت جی اپنی زندگی چ ویکھیا کئی علماء نو جنہاں نے یہ سمجھا سی اسی کم نہیں کریں گے دین دا کم نہیں ہوئے گا. اللہ دی قسم ہے وہ گمنام مر گئے, انہاں دا نام ہی کوئی نہیں جانا. اسلام اتنا غیرت والا. ہاں جی, کدی بھی یہ دل وچ خیال نہ ہوا میں آنی نہیں. ہاں شکر کرنا مالک تواڈے کم رہ رہے. ہن میں کہ مولوی خادم تقریر کرتا ہے, کیا کرتا ہے؟ ایس ویل چیئر تے بیٹھ کے تے لوگ منگ دین, میں کتنا شکر ادا کراں. رسول اللہ دی شانہ بیان کرنا اس تو بڑا میرے تے کی احسان ہو سکتا. ایس ویل چیئر تے تو بیٹھ کے لوگ چوکے وچ بیٹھ کے منگ دین, شام تک انہاں 100 روپے بھی کوئی نہیں دیندا. تے میں کہاں جی میں کیا کام کر رہا ہوں؟ یہ تو مالکوں کا کرم ہے کہ مجھ سے اپنی ناموس کی بات کروا دیتے ہیں. اس واسطے میں علماء اور مشائخ آپ دے نال نہیں, ویسے جڑے علماء مشائخ بیٹھے تے اے میرے بچے طلباء جڑے بیٹھے, اسی تانوں یہ گل سمجھانی. سانو وڈے سب تقریراں کیتیاں سن, اج تواڈے سامنے میں تقریراں کیتیاں. ساڈے استاد مولانا محمد رشید صاحب فرماندے ہوندے سن, کون پڑھے گا, کون پڑھائے گا, کون سمجھے گا, کون سمجھائے گا, کون عمل کرے گا, کون کرائے گا. تے اسی کہندے استاد جی ایک ہی گل کر دیو. فرمایا ایک وقت آ جانا ہے, ہاں کون پڑھے گا, کون پڑھائے گا. آج کون کتابیں, جڑی کتاب اوکھی ہوندی نصاب وچوں کٹ دین تاکہ ساڈے بچے فاضل نہ پیدا ہو جان, اکھ پا کے گل نہ کرن کسے نال نہ کر سک, تاکہ اے مظلوم ہی رون. یار نکے نکے پریپ تے فلانا ادھر نصاب لمبے کیتے جا رہے, تسی اپنے اسلاف تے نصاب چھوٹے کر رہے. شارٹ کٹ 4 سال نصاب بن گیا. کیوں جی؟ انہاں 16 سال ہی رکھیا, تانوں کیڑی پریشانی بنی؟ یہ ABC روٹی دیندی تے الحمدللہ رب العالمین, یہ روٹی نہیں دیتا. کیوں جی؟ ABC روٹی دیتی ہے. اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت الرحمن علم القرآن, یہ روٹی نہیں دیتا. یہ تو کیسر و کسرا کے خزانے صحابہ کے قدموں میں لا کر رکھ دیتا. اس واسطے میں تواڈے نال دینی مدرسے دے حوالے نال اپنا نصاب پڑھو جلیو, کچھ بھی کوئی نہیں, کچھ بھی کوئی نہ سارا کچھ. اقبال کلندر لاہوری اتنے پڑھن گیا یورپ وچ, ایتھے تانوں ایویں جناب انگلش جڑا انگلش نہ ترقیاں ہوندیاں, قرآن کھنڈ پیچھے رکھ کے انگلش سارے سب کو انگلش پڑھنی. اچھا جنہ پڑھی او خدا دی قسم ہے تواڈے نال کئی, میں انگلش پڑھے ہوئے بندے نو کدی بھی سوکھا نہیں ویکھیا. میں مولویاں نو ضرور ویکھیا کہ انہاں کول پیسے اتنے, انہاں کول مال اتنا, انہاں کول کھانا اتنا, اور یار ٹکر ABC دے تے الحمدللہ نہ دے. ادارے کے لیے چندے کا اعلان فرما. چندہ میں ساری زندگی نہیں منگیا, ٹھیک ہے جی. اے مولانا کرن گے اعلان, میں ساری اپنی مسجد بنائی, ساری اسی پنڈ مسجد بنائی 7 کنال ہے. ہاں جی جی 1 روپیہ نہیں, سوال ہی نہیں پیدا ہوتا. ہاں جی ممتاز قادری دا اج تک 5 سال کے ساڑے منہ جو سنیا کوئی بندہ اٹھ کے کہے پوری دنیا چ کہ ممتاز قادری دے نام دا مولوی خادم یا ڈاکٹر اشرف واصف صاحب نے چندہ کیتا. ہاں جس نے ساڑھے نام تے لیا سانو دسو اسی دھون لا دیں گے, لیکن کر دیں گے چندے دا اعلان کر دیں گے, تسی بے فکر رہیں. ویسے میں اپنی طبیعت دس رہا. ہاں جی دساں کہ چندہ کیوں نہیں دین گے, میں اسے تے گل کرن لگا. سنی کیوں نہیں پیسے دین لگے؟ ہاں سنیاں نو چاہیے کہ بغیر منگے تو اتنا پیسہ دین. ہاں اپنے پتراں دیاں شادیاں تے 20 لاکھ لاندے ہو تے مسیتی مدرسے نو 1 لاکھ نہیں دے سکتے تسی. ہاں جی کیوں پھر روڑے پاندے ہو دین کا کام نہیں ہو رہا. ہاں جی پھر دین کا کام نہیں ہو رہا. تو 1 لاکھ بھی نہ لا اپنے پتر دی شادی تے. ویکھن شادیاں سانو پتہ ہے سویرے لوگ روندے ہوندے اور فلانے نو اج پیسے دینے, اج کھانے والے نو دینے. کیا ہے شادی ہے؟ کیوں جی یہ کوئی شادی ہے؟ عبد الرحمن بن عوف شادی کی تھی مدینہ منورہ, حضور نے نہیں بلایا, سویرے حضور نے انہاں دا رنگ ویکھیا, فرمایا شادی کر لیا. آج شادی کے کروڑوں خرچ کرنے کے بعد مسجد کے لیے 10 روپے بھی لوگوں کے پاس نہیں ہے. پھر باتیں کرتے ہیں جی وہ یہود و نصارہ ہوتے ود گئے تھے, فلان ہوتے ود گئے. دیو نا رب نو, من ذا الذی یقرض اللہ قرضا حسنا, کون ہے جو اللہ کو قرض حسنا دے؟ اللہ قرض حسنا خود مالک ہے, وہ لوگوں کو کہتا ہے دیو جی قرض حسنا,
دینی مدرسے نو اتنا پیسہ دیو تاکہ یہود و نصارہ دا سی مقابلہ کری. ہاں جی یہود و نصارہ دا سی مقابلہ کرنا ہے تے دینی مدرسے نو تسی خوشحال رکھو. اے اسلام دے کلے نے. ہاں جی اے این جڑے تواڈے 500 تے جناب تواڈا نکاح پڑھا دینے جے نکاح فارم ہون نا وکیل کول تے 50,000 دا نسخہ ہے. میں صحیح گل کر رہا ہوں. ہاں اے مولوی صاحب ہیں جڑے ستیا جا دروازہ کھڑے حضرت جی کی جی وہ برات آئی بیٹھی پورے خاندان نو کارڈ پہلے دے دین ساڈی واری آوے تو ستیا اٹھ جی نکاح پڑھاؤ جی. اسی پھر بھی موٹے تے چادر رکھ کے کہندے ہیں لو جی چلیے. اے دینی مدرسیاں دا کمال ہے. کیوں جی جی اے نکاح فارم ہون وکیل کول 50,000 دا نسخہ ایک نکاح دا تانوں بل بنا کے شامی لوگ دس دین. اے مولوی ہے جڑا موٹے تے چادر رکھ کے تسی نام ہی دیو تو گھر آ جاندا. اے دینی مدرسیاں دا کمال ہے. جے اے نکاح فارم ہون پٹواری کول پھر تانوں لگ پتے جان بھائی کس دا نکاح کتھے ہویا کدا کتھے ہویا کدی زنانی کیڑے پاسے کدی زنانی کیڑے پاسے. میں صحیح گل کر رہا. چلو رسول اللہ دے غلامن صدیاں بعد بھی حضور نے فرمایا دینی مدرسیاں دے جڑے طالب علم حضور نے فرمایا قیامت تک اسلام دے مہمان ہیں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت. اسی مسیطہ میں 10,000 نہ تواڈیاں امامتاں کر رہے ہیں. ہاں تو پھر بھی خوشحال ہاں. ہاں جی تسی باویں 10,000 دی ایک جتی خریدو ساڈی واری آوے تو 10 روپے بھی نہ دیو. ہاں ٹھیک ہے نا جی. اس واسطے دینی مدرسے اسلام دا قلعہ اے آخری حملہ ہے امریکہ دا پاکستان وچ. پوری دنیا تے انہیں دینی مدارس نو تباہ کر دیتا ہے. انہیں جدت دے نام تے جناب تے امن دے نام تے دینی مدارس کمپیوٹر مفت دے دین. کیوں دے دین؟ ایڈے ساڑے سکے لگ دین. پیسے نہیں دین کمپیوٹر کیوں دے دین؟ انہوں نے پتہ ہے جڑے منڈے راتی تہجد پڑھ دین 10 سپارے اٹھ کے منزل پڑھ دین انہاں جدوں کمپیوٹر ویکھے تے نا تو صبح دی نماز بھی کوئی نہیں پڑھنی. اس واسطے حضرت سید نعیم الدین مراد آبادی یہ طالب علماں واسطے میری گل ہے. حضرت سید نعیم الدین مراد آبادی دوپہر دے ٹائم آپ نو بندے کچھ ملن آیا اجنبی. آپ نے تہ بند ٹوپی عام پا کے سادے جا کپڑے پا کے تے آپ اس ویلے مسجد دی صفائی فرما رہے سن. آپ نے فرمایا بیٹھ جاؤ ابھی آ جاتا ہے نعیم الدین مراد آبادی. انہوں نے پتہ نہیں سی بابا اور یہی ہے. آپ نے مسجد دی صفائی کی تھی پھر ٹوٹیاں دی صفائی کی تھی پھر جا کے سارے سکاوے دھوتے اس تو بعد غسل فرما کے چنگا لباس پا کے پگڑی با کے مسجد دے سینے جا کے بیٹھ گئے. آپ نے فرمایا مجھ کو کہتے ہیں نعیم الدین مراد آبادی. ساڑھے فقیراں کتنی مشکلات دین بچا کے تواڈے تک پہنچایا. ہاں جی مسیتاں دیاں صفائیاں بھی کر کے تے تسی بھی جتھے امام بن کے جاؤ. میں جدوں تک میرا حادثہ نہیں ہویا میں خود مسجد دی صفائی سرگی دنے تو میں کرن کوئی نہیں سی دیندا تے میں سرگی اٹھ کے مسجد اس دیاں برکتان مولی خادم جڑی گل کردا میں اٹھ کے سرگی مسجد دی صفائی کردا ہوندا سی. میں کہا یار لوگ وزیر اعظم دے چوکیدار کھڑے ہو کے کہتے ہیں جی میں وزیر اعظم کے چوکیدار ہوں تو مسجد کی صفائی کرنے سے رب کتنا راضی ہوگا کہ میرے گھر کی صفائی کر رہا ہے. علماء اپنا وقار سمجھن کہ تہاڈا وقار مسجد دی جھاڑو دینے چ اور اے تساں جھاڑو نہیں دیتا. 36 لاکھ مربع میل دے حکمران سن حضرت عمر تے مسجد قباء دی زیارت کرن گئے تے گھٹا پے ہوئے سی سینے چ. آپ نے تازہ شاخ توڑی کھجور دی تے اپنے دستے مبارک نہ صفائی کی تھی. یہ ہے مسلم یہ ہے تہذیب یہ ہے نظام مصطفیٰ یہ ہے دینی مدارس. تے تسی حالات دے مطابق مت چلو حالات نو بدلو. لو جی میری گل کوئی سمجھ آئی تانوں؟ دین اے ہن چندہ جڑا نا مولانا اعلان کرن گے تے ہر بندہ اپنے حسب استطاعت ضرور دے بلکہ مہانہ اتنے آ کے لکھایا کرو جنہوں رب دیتا. تسی ذرا سودا کر کے تو ویکھو نا ایک باری میرے کہن تے ایک باری رب نہ سودا کرو. جی پیسے مٹ گئے تو مینوں کہنا اپنی کمائی وچوں نا ایک خاص حصہ رکھو. ایسے دینے اوکھے ہوندے نے. جدوں تنخواہ ملے انہاں کہا لو جی یہ 500 روپیہ رب واسطے اے تھیلی چ پا دیو پکا پکا باویں حالات ٹھیک ہون یا نہ ٹھیک ہون. 1-2 مہینے نسخہ آزما کے ویکھو مکنا ہی کوئی نہیں مال. کیوں فَيُضَاعِفَهُ لَهُ أَضْعَافًا كَثِيرًا. یہ رب دا وعدہ ہے نا. ایک تو بینک بکواس کردا یہ تو سود ہے لیکن رب کہندا مجھے کون دے گا رب کو قرض حسنا. یا اللہ پھر کیا ہوگا؟ فرمایا کئی گنا واپس کروں گا کئی گنا اس کو دوں گا. بینک دے وچ تسی لینا لائی ہوندیاں ذرا مسجد وچ لاؤ مدرسے وچ لینا لاؤ ایتھے ذرا جمع کراؤ بن دیکھے تے رب نال سودا کرو. ٹھیک ہے جی اعلان ہو گیا. ہاں جی انشاءاللہ اے جے تسی ویکھنا تے مکنا ہی نہیں تواڈے کول. نہیں تو پھر میں ایک سپیشل چندے واسطے پھر آ جانا ہے.
میں ویسے منگے کوئی نہیں چونکہ دینی مدرسہ ہے یہ واسطے میں تواڈے واسطے گل کر رہا ہاں آپ بن دیو دیکھے دیو رب نال سودے کرو رسول اللہ دے مہمان اے جا مہمان خواجہ نازک صاحب سن نا بابا خواجہ غلام فرید کوٹ مٹھن والے دے پتر اے دینی مدرسے دے نکے نکے نابالغ طالب علم حفظ والے اے نہر تے نہار ہے انہوں نے کسی نے آ گیا جی تواڈے مدرسے دے طالب علم اتنے ننگے نہار ہیں ایسا نو نابالغ چھاڑا مار رہے سن نہر خواجہ صاحب ڈنڈا چکیا تے او گئے انہاں طالب علماں نو مارن تے جدوں سامنے گئے تے غش کھا کے ڈہ پے لوگاں کیا حضور کی ہویا فرمایا میں نے خود رسول اللہ کے طالب علموں کے کپڑے کے پاس بیٹھے ہوئے حضور کو دیکھا ہے میں نے ان کا یہ شان اور مقام ہے ہاں جی یہ حضور کے غلام ہے قیامت تک کوئی کسی کا کام کرتا ہے کوئی کسی کا کام کرتا ہے یہ کتنے خوش نصیب ہیں یہ رسول اللہ کا کام کرتے ہیں